میرے آقا نامدار تو کوئی چنگا نہیں. ہاں ٹھہر پوے تو سبحان اللہ کیا. میرے آقا نامدار تو کوئی چنگا نہیں. میرے آقا نامدار تو کوئی چنگا نہیں. میرے آقا نامدار تو کوئی چنگا نہیں. اندے رتبے وقار تو کوئی چنگا نہیں. میرے آقا نامدار تو کوئی چنگا نہیں. میرے آقا نامدار تو کوئی چنگا نہیں. اندے رتبے وقار تو کوئی چنگا نہیں. میرے آقا اوہے اچا اسا جھکے, اوہے وڈا اسا نکے, اوہے میٹھا اسا پھکے, اوہے خالص اسا سکے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت سبحان اللہ ای نہیں ہونی چاہیے. بلند آواز نہ رکھے سو سبحان اللہ. عرض کیتے کہ اوہے اچا اسا جھکے, اوہے بڑا اسا نکے, اوہے مٹھا اسا پھکے, اوہے خالص اسا سکے. اسا نوکر سردار تو کوئی چنگا نہیں. اسا نوکر سردار تو کوئی چنگا نہیں. اندے رتبے وقار تو کوئی چنگا نہیں. میرے آقا پیدائش دی زمین اتے, پیدائش دی زمین اتے, مقام عرش برین اتے, درود پڑھتے ملک تمامی, سہیل صادق امین اتے. میرے آقا نامدار تو کوئی چنگا نہیں. میرے آقا نامدار تو کوئی چنگا نہیں. اندے رتبے وقار تو کوئی چنگا نہیں. میرے آقا وے اسا گھر او جہان, اسا کاری او قرآن, اسا باصف او شان, اسا در او درمان. اسا گھر او جہان, اسا کاری او قرآن, اسا واصف او شان, اسا درد او درمان. ہے خزاں بہار تو کوئی چنگا نہیں. ہے خزاں بہار تو کوئی چنگا نہیں. اندے رتبے وقار تو کوئی چنگا نہیں. میرے آقا نامدار تو کوئی چنگا نہیں. میرے آقا نامدار تو کوئی چنگا نہیں. اندے رتبے وقار تو کوئی چنگا نہیں. میرے آقا توجہ فرمائے. عرض کیتے کہ میں سواہا اوہے چن, میں سواہا اوہے چن, میں اندھارا او روشن, اوہے روح میں بدن, او حیات میں کفن. سبحان اللہ.